امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو سجدے چ گئے نا ہن فرشتے بھی ویکھ رہے حور و غلمان بھی ویکھ لیاں سارے ویکھ رہے 32,000 دا لشکر ہوئے تے وچ ایک حسین ہوئے ایک بندے نو 10 بندے مار دے ہومن تے او دی بچن دی امید کھٹ جاندی 32,000 دا یزیدی لشکر ہوئے انج پہ جن جنہیں کتے پہندے تیر چلا رہے تلواراں چلا رہے نیزے مار رہے پتھر مار رہے تے او سجدے نہیں سمجھے آسان کرا کسی نے ایک زخم آ جائے نا وہ ہائے کر دے ہائے کر دے چور سر تو لے کے پیران تک زخم 1 2 5 7 10 نہیں امام علی رضا نو کسے پوچھیا کہ حضور کوئی کہندا امام حسین نو کربلا دے میدان وچ 70 زخم آئے کوئی کہندا نہیں جی 72 سن ایک کہندا 82 ایک کہندا 117 کوئی کہندا 313 تسی دسو تسی تے حسین دے پوترے ہو نا تہاڈے تو بعد کون جاندا امام علی رضا رو پہ تے رو کے فرمایا چنگی گل نہ پوچھے میں تو دسیا نہیں جانا تے تو سنیا نہیں جانا انہیں عرض کی تھی جو تسی نہ دسو تے کون دسے آپ نے فرمایا کربلا دے میدان چ میرے دادے نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے جتنے قرآن دے اچھا اینے زخم ہون اینے زخم ہون شمر سینے تے بیٹھا ہوئے تے زخم بھی اینے ہون پر اے تے ظاہر زخم نے نا کچھ اندر بھی سن اندر بھی سن او کیڑے سن او اکبر دے جان دا زخم بھی سی او قاسم دے جان دا زخم بھی سی او عباس دا زخم بھی سی او نکے جے اصغر دا زخم بھی سی او مدینہ چھڑن دا زخم بھی سی او مکہ سوار حج نے کیتا او بھی زخم سی او یار انہوں آ بھی زخم ہے کہ میں تے ٹر چلیا میری سکینہ رونا انہوں آ بھی زخم ہے انہوں پتہ سی میرے زین العابدین دے ہاتھاں چا ہاتھ کڑیاں تے پیران چا بیڑیاں پانیاں انہوں آبی زخم ہے انہوں پتہ تھوڑی دیر بعد میرے بعد خیمے انہوں ظالمہ اگا لگا دینیاں انہوں آبی زخم ہے انہوں آبی پتہ ہے میری سکینہ ساری زندگی یتیم ہو کے بابا بابا کہہ کے گزار رہی ہے وہ دے اندرونی زخم بھی نے تے ظاہری زخم بھی نے پر کفیت کی ہے کفیت کی ہے نوجوانوں یا آخری ویلے شیمر بھی سجدے جدے رک کرے آئے سارا جسم بھی زخمی اندر بھی زخمی ہے دل بھی زخمی ہے پھر سارا جسم حسین سخیدہ اے تیرا نال پروتا پھر بھی سید ریت تدید اے نیت نماز کھلوتا اکھیا ویخ میں تینوں انجدہ سجدہ کر چلیا نہ کسے کیتا تے نہ کوئی کرے گا توجہ ہے اکھیا میں تینوں انجدہ سجدہ کر چلیا نہ کسے کیتا تے نہ کوئی کرے گا او تم آواز ہے لے پھر حسین جے تم انجدہ سجدہ کیتا ہے نا تے قیامت تک مسجدہ میں نو سجدہ کرن لی بنن گیا اور جے اونا مسیحچاں تے تیری شہادت دی کانفرنساں نہ کرا دے ماں تے میں نو حسین دا رب کون آکھے جتھے میں نو سجدے ہونگے نال ممبران تے بے کے تیری شہادت دے خطبے پڑے آ جانگے نال تیرے سجدے دیاں تعریفہ ہونگیاں یہ تو میں نو انجدہ سجدہ کر چلے ہیں تے مسیحتاں میریاں تے ذکر تیرے مسجدہ میریاں تے ذکر بھی تیرے ہونگے آر پہ کڑی رحمت اللہ علیہ نے اسے بانتے فرمایا جنہ پڑیاں بھائی جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مردے اے مرداں دے درباراں تے اویخ ندی انہیں عشق دی انج دی نماز پڑھی
نہ وضو کپڑے نے تھوڑا جا خون لگ جائے نا تے بندہ سوچی پہ جاندہ نماز ہونی ہے کہ نہیں. او دے جسم تے زخم تیران دے تلواران دے نیزیان دے بھالیاں دے سارے کپڑے خون نل لتھڑے پر انہیں نہیں سوچے کیوں او باب علم دا پتر سی علی دا پتر سی نا انہیں مسئلہ کدے کلو پوچھنا سی دنیا او دے کلو پوچھ دی سی امام سی وقت دا سارے کپڑے خون دے نل لتھڑے وضو بھی کوئی نہیں تیمم کر لیا خون بہجے وضو ٹوٹ جاندے شریعت دا مسئلہ ہے پر اتھے سارے کپڑے خون نہ لتھڑے تیمم کر لیا مسلح کوئی نہیں انہیں کربلا دی ریت نو مسلح بنا لیا ہے میری ملت دے نوجوانوں اسی مو طرف کعبہ شریف اتھے پتہ ہی نہیں کعبہ کی سجدہ کرنا ہوئے تھے سامنے لوگ گزر دے ہوں تو لوگ کہندے نے میرے سامنے کوئی چیز رکھ دے سترہ رکھ دے تاکہ میں سجدہ کر سکا پتہ سامنے یزیدی نے رکھن واسطے چیز بھی کوئی نہیں انہیں کچھ بھی نہیں سوچیا کیونکہ ساری کائنات اودے تو مسئلے پوچھ دی سی انہیں کدے تو پوچھنا سی انہیں بس آخری ویلا آیا نا ایک باری آسمان وال بیکھیا ایک باری زمین وال بیکھیا تے بس آسمان وال بیکھے تے انہا پوچھیا راضی ہیں نہیں سمجھے نا ایک مصیبت آ جائے نا تے لوگ خدا نہ شکوے شروع کر دیں انہیاں مصیبتاں سامنے پترہ دیا لاشاں سجے پاسے ویرہ دیا کھبے بھاجیاں تے بتیجہ دیا پیچھے غلامہ دیا قطر لاشاں دا ڈھیرے تے سورے اپنے تے لاشاں دے ڈھیر چکھلو کے نا آسمان والوے کے شکوہ نہیں کیتا کہ میرے نا کی پیا کرنا ہے میں تے نبی دے موڑے تے کھیڑ کے ڈے لاڈاں دا پلے آسا شکوہ نہیں کیتا نہیں آسمان والوے کے پوچھا راضی ہے کہ ہور دے ماں ہور دے ماں تو آوازیں تو راضی ہے اکھا تیری عزت جلال دی قسم راضی ہیں تو آوازیں ارجعی الہ ربک راضیت مردیہ یہ تو میرے تے راضی ہے نا پر تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہوں پر جڑا قیامت تک ہوں تیرے نا دا نعرہ مار کے مر جے میں ہو دے تے بھی راضی ہوں ہاں دیکھو کربلا اندر کیڑا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگ کو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وک دا ہی لے لے آئے اکھے جیڑی قیمت ہے جب نانے دا دین بچے گا میں او قیمت دے کے بچا کے جاماں گا گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے آخری سجدہ کیتا تے فرشتیاں نو حیرت چ ڈال کے رکھ دیتا تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدوں اپنے خیمے چ نکلے نا تاکہ وقت تھوڑا محرم شریف ختم ہو رہے میرا دل کردہ ان شہادت سنا کے تو انہوں مڑ مدینے ہولے ہولے لے جاواں ملک شام دا ایک چکر لگوا کے اگلے جمعے آخری ویلا تے جدو خیمے چو نکلن لگے وہ کیسا منظر ہو گئے جبہ امیر حمزہ دا زیرہ سینے تے حضرت جعفر تیار دی کمر چ پٹکا حسن دا ہاتھ چ تلوار ذوالفقار مولا علی دی دستار بنی نا تے زینب پوچھ دی اے کیڑی دستار ہے آکھے اے او دستار ہے جیڑی بن کے نانا میں راج کرن گیا سی تے آنکھے چ نکے نکے اتھرو تے زینب فرما دیاں روئے کیوں آکھے جبہ تے امیر حمزہ دے زیرہ جعفر تیار دی پٹکا حسن دے تلوار بابا دی دستار اب نانے دی کوئی امی دی نشانی مل جاندی تے آج حسین پورا ہو جاتا فرما دیا فکر نہ کری تیری امانت کا سانب کے میں بھی رکھی ہے پرانے جو صندوق کی جو چٹی رنگ دی چادر لے آکے تے ویر دے موڑے تے رکھ دیتی پوچھے بہنے چادر کیڑی فرمایا جاندی بار مزارہ دیکھے گئی سی تے امی نے آکھیا سی زینب آخری ویلے جدو دولہ بن کے نکلنا تے انہوں حسین نو ماں دی یاد ہونی ہے تے انج کری میری چادر دے موڑے تے رکھ دے میں فاطمہ دا حصہ بھی کربلا چ پہ جاوے اس ویلے حسین ایڈے سونے پہ لگ دے کہ زینب متھا چوم کے فرما دیا ایڈا سونا پہ لگنا ہے
رب کعبہ دی قسم انج لگدا جویں میرا نانا شب اسرا دا دولا معراج کر ایڈا سونا حسین پہ لکھے میں تاریخ دی کتاب وچ پڑھیا کہ امام حسین جدو خیمے چو نکلے سان تے انج سی کہ صورت مصطفیٰ دی سی لباس مصطفیٰ دا سی دستار مصطفیٰ دی سی بڑی دیر تک یزیدیوں نے آئی سمجھ نہیں سی آری حسین ہے کہ محمد ہے کچھ یزیدی تے سے دل تو دوڑ گئے انہاں آکھیا دوڑ جاؤ حسین نو بچانو دا نانا مدینے ہو آگیا ایڈا سونا حسین آخری ویلے پہ لگ دے میرے امام جدو خیمے چو نکلنے لگے نا تے روندے نکلے سیدہ زینب آواز دے کے فرما دیا تو تے اکبر دی لاش تے نہیں رویا میں تے دیکھا تو عباس دے بازو کٹھا کردہ نہیں رویا تو تے قاسم دیا پسلیاں ٹکڑیاں ویخ کے نہیں رویا میرے آؤں تے محمد دیا لاشاں چکدیاں بھی نہیں رویا تو تے اصغر دے حلق دا تیر کھیچدہ نہیں رویا اور رویا کیوں ہے تے تسلی دے کے فرما دیا تو تے پتر دین تو وار کے چلے ہیں میں تے پتر ویر تو وار کے چلے ہیں دنیا اتے لکھاں پہنا پیار نے کما دیا اور سچیاں بھی ہون پاویں پتر نہیں کہاں دیا کو بہن نے کہتے ویر تو پتر بھی قربان کیتے پتر کنوں نے پیار کہنے لگے تو کیوں روے تیرے تو تمہیں پتر وار دیتے ہیں تو کیوں روے فرما دیا تیری تے نسل قیامت تک جاری رہنی ہے جوندہ روے تیرے زین العابدین پر میں تے اپنی نسل کربلا چھڑ کے ٹر چل لیا میرے تے دو ہی سن وہ بھی تیرے تو وار دیتے تو کیوں روئے سر تے ہاتھ رکھ کے فرمایا ہمیں نانے دی یاد آئی ہے فرمایا سویرے میں اکبر لٹو رہا سی نا انہوں دلہ سے میں دیتے سن قاسم نے گھوڑی تے چڑھایا تے انہوں تسلیاں تے تھپکیاں میں دیتی ہیں عباس لٹو رہا تے تھپکیاں میں دیتی ہیں پر میں رونا کدے نانا ہوں دے نا میں نے بھی تھپکی دے کے ٹور دے واؤ میرے پتر حسین تسلی رکھ پیوما دیاں تے ماما دیاں تھپکیاں انسانو شیر بنا دے دیاں آکھا کدے آج ابو ہوں دے نا آج کدے ماں ہوں دی تے تھپکی دے کے ٹور دی میں نے ٹورن والا ہی کوئی نہیں میرے امام روم دے خیمے چو نکل دے نالے رو کے فرما دے نے جد میرا آج نبی نو ہوئی جبریل برا کے لے آیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں وہ نکلی زینب اس برکا منہ دے کایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑی امڑی دے جائے تو کرو میں تینوں بینڈ ہو رہے تینوں میں تھپ کیا دے سیدہ زینب نے ٹوریا کی میں ٹوریا بڑی لمبی گئی خیمے چکو حرام مچ گیا میرے حسین چلے سیدہ زینب دوڑ کے نا تے آن محمد سینے تے لیٹ کے گندیاں اٹھو ماموں ٹور چلے اٹھو ماموں نو روک لو حضرت عباس نو حضرت زینب فرما دیا اٹھا عباس تیرا ویر حسین ٹور چلے میں لیلہ اکبر دی لاش نو ہلا کے فرما دیا ابو چلے نہیں جاندے اور روک دے امام قاسم دی ماں فروہ فرما دیا قاسم پترا اور بیخ چاچو ٹور چلے اٹھ چاچو نو روک دے میرے بابا نکھے جے اسکر نو فرما دیا اٹھ بابا جا رہے نہیں پتر بابا نو روک لے شہر بانو زین العابدین نو پکار کے فرما دیا بے میرے بیمار پتر اٹھ بابا جا رہے نہیں خیمے اجڑ چلے جاؤ بابا نو روک لو کوئی کہندی چاچو نو کوئی کہندی مامو نو روک لو میرے حسین روندیاں خیمے چو نکلے بی بی رباب دی آواز ہے امید آواز تھا اجے نہ جایا جے خیمے چو کو حرام بچے فرمایا اجے نہ رو اجے نہ رو اجے میں خیمے چا اجے نہ رو فرما دیا تھوڑی دیر دے بعد جب میری سواری خالی ہونی ہے نا میری سکینہ ابو ابو کیا کرو نا او رو لے آجے فرمایا جدو خیمے نو میرے بعد اگاں لگیاں نا وہ تو کٹھیاں بہ کے رو لے آجے فرمایا جدو زین العابدین نو ہاتھ کڑیاں تے بیڑیاں پہیاں وہ تو رو لے آجے
فرمایا جے رون دے بڑے موقع ہونے نے جدو یزید دی جیل چ سکینہ رو رو کے ادھی رات ویلے کہنا بابا مینوں نیند نہیں پئی ہوندی ادو رو دے آجے فرمایا جدو لٹیا قافلہ مدینے پہنچے نا ادو نانے نو جا کے دکھڑے سنان دے رو دے آجے اجے میرے سامنے نہ رو میرے حوصلے پست نہیں ہونے کسی دے رونا سیدہ عمر باب نے عرض کی تھی سکینہ نو پھر جاندے ہوش کرا جو آپ ایک چیخ مار کے بے ہوش ہو گئے جے تیاں والے ہو 7 سال دی میرے امام دی شہزادی ایڈی حوصلے والی بچی ہے نا وہ مدینہ پیدل ٹوری مکے آئی اور نہیں روئی اور مکے آ کے نہیں روئی مکیوں پیدل ٹوری کربلا آئی نہیں روئی 7 محرم نو پانی بند ہو گیا نے ایک بار رو کے پانی نہیں منگیا 10 محرم ویلے انہیں چاچے دے بازو کٹ دے بیکھے اس 7 سال دی بچی نہیں روئی قاسم دیا پسلیاں ٹوٹیاں نہیں روئی اکبر دی لاش دے گھوڑے دوڑ دے اور نہیں پہ روندی اصغر دی لاش ویکھ کے نہیں روئی اصغر دا خالی پہ گھوڑا ویکھ کے ماں نو غش پہ جاندہ پر او نہیں روندی کہ انہوں پتہ سی میں ابو دی لڑ لیا جب میں روئی نا تو میرے ابو نے رو پڑنا وہ نہیں روندی میرے بابا نہ رونا پر جب بابا ٹورے نا اس بچی دے زبط دے سارے بندن ہی ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئے میں لاہور دے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پیلان دے سن میں پوچھا کی ہویا کہہ لگے اسی صاحب دا بدھ بھئی ٹور گیا انہیں 2 سال بعد ہونا بیٹی باپ نے جاندہ بے کے چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا دبے تے 2 سال بعد آئی جانا او کی میں روئی ہوئے کہ جنہوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں سکینہ چیخ مار کے بے ہوش ہوئی میرے امام سکینہ نے ہوش کرارے اٹھ دی نہیں بارو شیمر دی آواز ہے حسین جلدی کر باہرہ میرے امام آکے گھوڑے تے بیٹھے اکھا چتھروں نے پر گھوڑا ٹردہ نہیں فرما ٹردہ کیا انہیں گھوڑے مڑ کے خیمے بل بیکھیا میرے امام جدو انجو خیمے بل بیکھیا تیاں والے ہو سکینہ نو ہوش آ گیا انہاں تیوں نو پیواں تے بڑے مانو دن بیٹی نو جھڑک مار دے میں نا تے پیو کہندہ خبردار میری دینو کو جھڑک نہ مارے تو اڈا کچھ نہیں کھان دیئے دا پیو اجے جم دے تیاں پلو پھڑ لینا تے باپ چھوڑان دے ہی نہیں میری تیدہ کدھر دل نہ دکھ جاوے یار آج بھی عید آ جائے نا تے بچیاں ویران تو کپڑے نہیں مانگ دیا ابو تو مانگ دیا کیونکہ تیاں دا مان باپ ہوندے نہیں تے پوچھ کسے یتیم کو نو او کسے دے بچے نو کو جھڑک مار دے کہندا میں ابو نو دساں گا تے یتیم نو کو جھڑک مارے تے او کی آکھے میں کینوں دساں گا تے باپ ہی کوئی نہیں پوچھے یتیم کو باپ کی ہوندے سکینہ ہوش آگے او سیدادی پردے چوتے نہیں نکل سکتی پر خیمے دی ہوتے چونے نکے نکے ہاتھ جوڑ لے سکینہ رو کے بھی آخ دیئے بابا یا جینو جایا جائے بابا سکینہ مر جائے گی نالے ہاتھ جوڑ دیئے نالے آخ دیئے بے گوڑے آئے جینا جمی میرا چاچا گیا نہیں آیا اجے تے میرا بھی اکبر بھی نہیں آیا اصغر اجے نہیں آیا بابا لے کے نا جمی اجے تے بابا ویکھے ہی نہیں نوجوانہ میرے امام سواری تو نیچے آ گئی سینے لاؤ کے فرمایا سکینہ ندھیے چپ کر جاؤ انج نہیں کری داؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیسہ وچ لے آکے تیاں نال انج نہیں کری داؤ فرمایا سکینہ رونا ندھیے میں پونی لے کے ہونا انہیں جفا اور لے آؤ کہن لگی میں نہیں جان دینا ہوں چاچا پانی لین گئے نہیں آئے میں پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ جانا میں ابو کنو یا کھاگی مدینہ کدے نال جواگی کدے سینے دے سواگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سوا جائی کہن لگی امی نال تے اصغر سوان گئے فرمایا نہیں دیئے مدینہ دیاں گلانے نی کربلاں دے قانون بدل گئے نہیں انہوں تو امی نال سایاں کریں گی اصغر میرے نال قبر
دربار جو سویا کرے گا. کہنے لگی بابا جانا ضروری ہے. ادا سے جاؤ یتیم کنوں کہندے ہیں. فرمایا سکینہ کیوں پوچھنی ہے؟ کہنے لگی بابا خیمے جو سارے پہ کہندے ہیں سکینہ یتیم چلی ہے. سینے لا کے فرمایا نہیں سکینہ نہیں جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم ہو گئی. جفا مار کے کہنے لگی یتیم نہ کرے آ جائیں. یتیم تے نکرہ چھوے کے رون دینے. بابا میں یتیم نہیں بننا یتیم تے دیوارہ لگ رگ رون دینے. بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں. جنہ دیاں دے باپ مر جان او تے ویران کھلے ہوں دیاں نے. کتھے جاواگی ویر بھی کوئی نہیں. میرے امام نے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ. کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے. سیدہ زینب کھچ کے سینے نال خیمے چلے گئیاں. کہنے لگی پھوپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دیں. تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا. چیخا مار کے رون دیئے نالے کہہ دیئے شالا مرن نا ویر کسے دیں. نہ ہون نمانیاں بینا جس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا دو لینا. میری ملت دے نوجوان آخری جڑا جملہ خیمے فرمایا سی میری سکینہ دا خیال رکھے. سکینہ نو روندہ چھڑ کے جانا کو سوکھا. اس میرے کمہ تے جاندے تھے بچے روندے نا تے ماما کھچ کے اندر لے جام تے بچے چیخاں مار دینے او کی میں روئی ہوئے گی. میرے امام سکینہ نو روندے چھڑ کے روندے. میری ملت دے نوجوان تیر تلوار نیزے بھالے شیمر سینے تے کھلو کے اس طرح تلوار کی تھی. میرے امام نے پورے زہر نس اپنی گردن مبارک موڑ کے سجدہ کر کے کہا سبحان ربی العالی. شمر نے تلوار چلائی تے میرے امام دا سر اقدستان تو جدا کی تا. سیدہ زہرہ پاک آگئی تصور تے تخیل چرچ کرو. اکھیا آجا بے میرے پردیسی پترہ تے میں چک لواں بچ چولی. شاءاللہ جان دوزخ نو سارے جنہ لاش مٹی بچ رولی. اور جیتا متھا نبی چمدہ سی اندہ ظالمہ نے اس متھے نو کربلا دی ریت چ رولیا. میرے امام دی لاش مبارک تے گھوڑے دوڑائے. او کیڑا ظلم ہے جڑا یزیدیاں کربلا جو حسین دی ذات تے نہیں کیتا. میری ملت دے نوجوانوں پر انہیں صبر کو لو تے نماز کو لو کم لیا. تے آکھیا بیخ لو میں صبر بھی کر رہا تے میں نماز بھی پڑھ رہا. امام حسین دا آخری سجدہ. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کی تھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. فرمایا اے ایمان والو مدد لو نماز کو لو. فرمایا استعینوا بالصبر والصلاۃ استعانت کرو مدد طلب کرو نماز اور صبر کو لو. نہ نماز ربے تے نہ صبر ربے. اللہ قرآن چے فرما رہے نماز تے صبر کو لو مدد لو. آخر تے ارشاد فرمایا ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر والے دے نالے. اللہ نے ذکر دو چیزاں دا فرمایا نماز اور صبر. آخر تے فرمایا کہ اللہ صبر والے دے نالے. اللہ یہ بھی کہہ سکتا سی کہ اللہ نماز تے صبر والے دے نالے کیونکہ ذکر دو چیزاں دا ہو رہے. فرمایا استعانت تے مدد لو نماز تے صبر کو لوں مگر اللہ صبر والے دے نالے. گرامی قدر حضرات اللہ نے انج کیوں فرمایا تو کربلا دے میدان چ یزیدی بھی نبی دا کلمہ پڑھ دے سن تے حسین بھی نبی دا کلمہ پڑھ دے سن. نمازاں کربلا دے میدان چ او بھی پڑھ رہے تھے نمازاں حسین بھی پڑھ رہے. ہو سکتا ہے کسی نے خیال آؤں کہ اللہ نمازیاں دے نالے تے ہو رہے رب یزیدیاں دے بھی نالے. پر کربلا
کربلا دے میدان یزیدی نماز پڑھ کے ظلم کر رہے تے حسینی نماز پڑھ کے صبر کر رہے. اللہ فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا اللہ صبر والوں دے نال. رب نے دسیا میں کل بھی حسین دے نال ساں تے میں اج بھی حسین دے نال ہاں. ان اللہ مع الصابرین، فرمایا اللہ صبر والوں دے نال. اس آیت مبارکہ چ اللہ نے دو چیزاں بیان فرمائیاں، نماز تے صبر. واہ حسین تیری عظمت تو صدقے جاواں، اُدی زندگی شروع صبر تو ہو رہی ختم نماز تے ہو رہی. یعنی قرآن دی آیتاں دی تفسیر میرا حسین کربلا دے میدان چ کر رہا. گرامی قدر حضرات، سجدے تے کائنات چ بڑیاں نے کیتے. جب تو کائنات بنی قیامت تک رب نو سجدے ہوندے ہی رہن گے. بڑیاں بڑیاں نمازاں پڑھیاں، اللہ نے بڑیاں نو نماز پڑھن دی توفیق عطا کی تھی. اج جڑے نماز نہیں پڑھ دے وہ بہانے تلاش کر دے نے. کوئی کہندا میرے کپڑے خراب نے، کوئی کہندا میرا وضو نہیں، کوئی کہندا میں بڑی مصیبت ہے چاہیے میرے کو وقت نہیں میں نماز پڑھا، کوئی کہندا میں مصروف تے بزی بڑا میرے کو نماز پڑھن دا ٹائم نہیں. پر حسین نے کربلا چ دسیا وہ جڑا پتراں دیاں لاشاں بھی پہ چکدا ہے، وہ جڑا بتیجیاں دیاں لاشاں بھی پہ چکدا ہے، وہ جڑا بھانجیاں دیاں لاشاں بھی چکدا ہے، وہ ویراں دے بازو پہ اکٹھے کردا ہے. اودی سکینہ بھی رو رہی، اودی زینب بھی رو رہی، شہربانو بھی رو رہی، ام لیلہ بھی رو رہی، اوتھے ساریاں بیبیاں پاکاں بھی رو رہیاں. ہے بھی پردیس 3 دن دی بھوک بھی، پیاس بھی 3 دن دی، ہے بھی کربلا دے میدان تے ٹبے تے ریگستان وچ کھڑا ہے، پانی بھی باندھے، مکہ بھی دور، مدینہ بھی دور، او دا ساتھی بھی کوئی نہیں. او یار کسے دا اللہ نہ کرے کو مر جائے تے کو بہتا نہیں تے پنڈ والے لوگ او دے افسوس کرن آ جاندے. کسے دا پتر مر جائے 4 لوگ جنازے نو کندھا دینی آ جاندے، او دے نال افسوس کرن والا بھی کوئی نہیں، او دے پتراں نے جنازے نو کندھے دین والا بھی کوئی نہیں. پر وہ پھر بھی نماز پہ پڑھدا ہے. انہیں دسیا تیری مصروفیت کوئی حسین دی مصروفیت تو زیادہ تے نہیں، تیری مصیبت کو حسین دی مصیبت تو بڑی تے نہیں. میں پھر بھی نماز پڑھ رہا، میں پھر بھی سجدہ کر رہا. اتھے وضو لئی پانی بھی کوئی نہیں، مصلی بھی کوئی نہیں، قلین بھی نہیں، ایسے بھی نہیں لگے. میری ملت نوجوانوں انہیں آکھا کی ہویا یہ پانی نہیں میں وضو نہیں کرنا تے تیمم کر لینا. گرامی قدر حضرات آکھا کی ہویا یہ مصلی نہیں میں ابراہیم دے مصلی تے کعبے تے کھلو کے نمازاں پڑھیاں، نہ محمد دے مصلی تے کھلو کے مدینے نمازاں پڑھیاں. اج کی ہویا یہ مصلی نہیں میں ریت نہیں مصلی بنا لینا. اسی تے کہنے ہیں منہ طرف کعبہ شریف، اتھے پتہ ہی نہیں کعبہ ہے کدھر. انہیں آپ ہی نہیں سوچیا کعبہ کدھر ہے. انہیں آکھیا اللہ اکبر، گردن چ تیر، ایتھے نیزہ، 313 زخم نے. پر میری ملت نوجوانوں انہیں آپ ہی نہیں آکھیا منہ طرف کعبہ شریف. ریت نلی تیمم کر کے تے سجدے چ سر رکھیا. اتوں آواز آئی دنیا کعبے وال ویکھ کے سجدہ کر دیے، اج کعبہ تیرے وال ویکھے گا، جدھر منہ کرے گا ادھر ہی کعبہ ہو جاوے گا. انہیں سجدہ کیتا. اج اس سجدے دی مشال آپ احباب دے گوش گزار کر رہی ہیں. گرامی قدر حضرات امام دی زندگی صبر تو شروع ہو رہی تے نماز تے ختم ہو رہی. میرے امام نے سجدے تے نماز دی اہمیت جاندیا دسی. فرمایا او میرے نانے دی امت یاد رکھے آجے اس اوکھے ڈاڈے امتحان دے ویلے اکثریت دے ویلے میں سجدہ نہیں چھوڑیا. میرے غلاموں تے میرے نا دے لنگر کھان والے تے نارے لگان والے ہو سجدہ نہ چھڑے آجے، سجدہ نہ چھڑے آجے. گرامی قدر حضرات آخری ویلے سجدہ کیتا. آئیے میں اس سجدے دی کیفیت آپ احباب دے گوش گزار کراں. پڑھا قرآن بھائی. اللہ نے رجا فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. پروردگار نے فرمایا او جنہ دیاں راتاں اللہ دی بارگاہ وچ سجدے تے قیام وچ بیت جاندیاں نے. نوجوانوں دی قدرت دے کارخانے دے اندر کچھ لوگ ایسے نہیں جنہ دیاں سجدے تے راتاں گزر جاندیاں نے. او دی قدرت دے کارخانے وچ کچھ لوگ ایسے نہیں انہاں دی رات ایک سجدے وچ گزر جاندی ہے. کچھ ایسے نہیں یاروں انہاں دی رات سجدے وچ گزر دی ہے پر انہیں انج دے بھی بندے بنائے نے او دی رات
قیامت مک جاندی ہے انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوندا نوجوانوں اسی عصر دی نماز پڑھن جائیے مغرب تو پہلے گھرے آ جانے آؤ اسی زور دی نماز پڑھن جائیے عصر تو پہلے گھرے آ جانے آؤ اسی مغرب پڑھن جائیے عشاء دے تک گھرے آ جانے آؤ عشاء پڑھ کے فجر تو پہلے گھرے آ جانے آؤ دنیا نمازاں پڑھ دی رہی سجدے کر دی رہی پر لوگ سجدہ کر کے گھرے آ جاندے رہی اللہ نو مطلوب سی کوئی ایک انج دا بھی ہوے جڑا نماز پڑھے پر قیامت آ جائے او دا سر سجدے چی رہ جاوے میرے آقا نے فرمایا قیامت نو انسان اوویں اٹھے گا اس حالت جی اٹھے گا جڑی حالت دے اندر موت آئی جڑا سجدہ کر دیا مر جائے سجدے چی اٹھے گا جڑا روزے چا مر جائے روزے دی حالت چی اٹھے گا جڑا گناہ کر دیا مر جائے گناہ دی حالت چی اٹھے گا با حسین کربلا دے میدان چ انج دا سجدہ کیتا دنیا قیامت نو قبراں چی اٹھے گی حسین سجدے چی اٹھے کیوں بولے سبحان اللہ نوجوان دا پنجابی جو ترجمہ جو کراؤں نانے دا دین بچایا زینب دیاں سونیاں ویرانے نانے دا دین بچایا زینب دیاں سونیاں ویرانے کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیرانے کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیرانے میرے آقا نے فرمایا الصلاۃ معراج المؤمنین فرمایا نماز مومنہ دی معراج ہے میرے آقا نے فرمایا مجھے تے رب ہر بندے دی شاہ رگ دے قریب ہے پر بندہ رب تو دور ہے اللہ قریب ہے بندہ دور ہے عرض کی تھی کملی مانیا کہ کدے بندے دا دل کرے ماں بھی قریب ہو جاواں فرمایا پھر سجدے چی آ جاؤ انسان اللہ دے قریب سب تو زیادہ ہوندے ہیں جدوں سجدے چوندے ہیں اللہ نے قرآن کے فرمایا سجدہ کرتے قریب ہو جا سجدہ کرتے قریب ہو جا کربلا وچ حسین جدوں سجدہ کیتا اللہ نے اینا قریب پا لیا عرض کیتی اللہ تیرے قرب جتے بڑا لطف ہے نہ قیامت تک اس قرب چ رہنا چاہنا اللہ نے فرمایا تو سجدے چ رہی میں تیرے قریب ہی رواں سجدے چ رہ میں تیرے قریب ہوں نوجوانوں جڑے بلے اللہ نے انسان بنایا اللہ نے رشا فرمایا اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ دوسرے مقام پہ اللہ نے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین اللہ نے فرمایا میں مٹی دے نال بندہ بنان لگا فرشتیاں نے عرض کی تھی یا اللہ اسی بڑیاں تیریاں تسبیحاں پڑھنا واسطے اسی تینوں سجدے بھی کران گے اسی نمازاں بھی پڑھان گے اسی تسبیحاں بھی پڑھان گے عرض کی تھی یا اللہ بندہ نہ بناویں اللہ فرمایا کیوں نہ بناواں کہنے لگے میں یفسد فیہا ویسفک الدماء کہنے لگے خون ریزیاں کرے گا ایک قتل کرے گا ایک فساد کرے گا اللہ نے فرمایا انی عالم ما لا تعلمون اللہ فرمایا جو میں جاننا تسی نہیں جان دے فرشتیاں نو
سمجھ نہیں آ رہی اللہ کی جاندا جو اسی نہیں جان دے پر جدوں کربلا دا میدان آیا نوجوان حسین نے آخری سجدہ کیتا فرشتیاں نو انی عالم دی سمجھ آ گئی اللہ نے دسیا فرشتیوں جنت دے باغاں چ سجدے کرنا سوکھا ہے پر بیٹیاں روندیاں ہوئے بھی پردیس پتھر دی زمین ہوئے ریتلی زمین ہوئے گرم زمین ہوئے پانی بھی نہ ہوئے بچے بھی روندے ہون خیمیاں نو بھی اگاں لگ جان ہوئے بھی پردیس پانی دا پتہ نہ ہوئے جنت دے باغاں چ سجدے کرنے سوکھے نے انج دی تدیری ہے تے سجدہ کرنا اوکھا ہے حسین نے آخری سجدہ کیتا فرشتیاں نو سمجھ آ گئی اللہ نو تسبیحاں پڑھنے والے فرشتیاں دی لوڑ نہیں رب نو تے انج دے بندے چاہیے نے جڑے او دے نا تو پتر بھی قربان کر دینے سبحان ربی العالی بھی سجدے چ پڑھ دینے فرشتیاں نو اج پتہ لگیا فرشتیاں نو انی عالم دی اج خبریں ہو گئی اللہ چاہندا بندیا میرے سجدیاں دی لوڑ نہیں اللہ نے فرمایا فرشتیوں کچھ او ہون گے کیڑے فساد کرن گے کچھ او ہون گے سجدے چ رب دی یاد کرن گے آج نہیں میں بحث کی تھی میرا دل کر دے دا ترجمہ حضرت پیر باہو کل کروائیے سبحان اللہ گھر جا کے ضرور بولے آج ہے جڑا سنی ماں دا پتر جنہوں اے لگ دا نا کہ میں ساری زندگی حسین دے نانے دے ٹکڑیاں تے پلیاں او بولے سبحان اللہ مسجد مدرسہ گونج جائے میں اگلے جو میں جدو آواں تے میں نے پتہ لگے میں ذکر حسین کر کے گیا سا سنی سبحان اللہ کہہ کے گئے سا عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عمدۃ الکاملین قطب المکملین حضرت سخی فنا فی اللہ کافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو امام حسین دے آخری سجدے دے تصور تے تخیل چ ویکھیا نا کہ حلقے تیر ہوئے چودھری صلاح الدین صاحب گردن موڑی نہ جاندی ہوئے اس ویلے پورا زور لگا کے میرے حسین نے جدو سجدہ کیتا نا تے عشق دی منزل پا لئی نا اس ویلے نو حضرت سخی سلطان باہو نے کوئی عجیب ہی رنگ پیش فرما چھڑیا آپ عشق دی منزل تے پہنچ گئے تصور حسین دے آخری سجدے نو ویکھیا نا پیر باہو رحمت اللہ علیہ فرما دینے عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے منے عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سہ تلواراں کھنے او جدول ویکھن او راز مہیدہ او تے جاسن اسے بنے او سچا عشق حسین علی دا باہو او سر دیوے راز نہ پنے سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو او جڑا عشق دا راز ہی او نہیں پنیا سر دے دیتا سجدے وچ سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو گرامی قدر حضرات سجدے تے آدم نے بھی کیتے عیسیٰ تائیں سارے نبیاں سجدے کیتے مصطفیٰ نے بھی سجدہ کیتا ایک مکہ دے اندر مدینہ طیبہ دے اندر سجدے چ سیر صحابہ سجدے چ ذرا اکھیاں بند کر کے اس عالم دا تصور کرو جدو نبی پاک مصلی تھے صحابہ پیچھے سارے سجدے چ حسین ٹورے ٹورے آئے آکے ننانے دی کنڈ تے بیٹھ
ہن مصطفیٰ سجدے چ تسبیح پہ پڑھ دینے سبحان ربی العالی، سبحان ربی العالی، سبحان ربی العالی۔ صحابہ بھی پڑھی جا رہے، پر آج مصطفیٰ سجدے چ سر نہیں چک دے۔ میں سجدے چ سر نہ چکا تو انہوں نہیں پتا کیوں نہیں چک رہے۔ مقتدین خبر نہیں ہوتی امام سجدے چ کیوں سر نہیں اٹھا رہا، پر سجدہ ہی لمبا ہو گیا۔ حسین اپنی مرضی نہ کھیڑ دے رہے، کھیڑ کھیڑ کے جدو آپ ہی دل کی تا اترے تے چپ کر کے نہ تے گھر تو چلے گئے۔ ہن نبی سجدے چو سر کیوں نہیں چکیا؟ جی میں سر چکیا تے کدھر حسین ڈگ نہ جاوے، ہے نا۔ ہن سجدے چ نبی نو دو خیال نے، سجدہ رب نو کیتا رب دا خیال ہے، ایک نبی نو ہور خیال ہے کدھر حسین ڈگ نہ جائے۔ پتہ لگ گیا نبی نو اس ویلے دو خیال سن، ایک رب دا ایک حسین دا۔ تے جے کوئی آکھے خیال نماز چ نبی دا آجے تے نماز نہیں ہوندی، نبی انہوں دسیا او مینوں حسین دا خیال آجے تے میری ہو جاندی ہے، تینوں نبی دا آجے تے تیری نہیں ہوندی۔ کوئی تسی سبحان اللہ کوئی نہیں فرمائی۔ اچھا حسین اچھا جنہوں سمجھ آ رہی گال دیو بولے سبحان اللہ۔ ان حسین اتر کے جدو گھر گئے نا تے امی نے پوچھا ہوئے گا کہ کتھے گئے سو؟ آکھے نانا جی نہ کھیڑن گیا سا۔ کھیڑا جی او سجدے چ سانجی تے میں آپ ہی کھیڑ کے آ گیا۔ آکھے بے تو نانے دے سجدے تے سوار ہو گیا؟ آکھے جی امی۔ آکھے پتر انج نہیں کری تھا، ادھروں نانا بھی آگئے تے گوچ بٹھا کے آکھیا پتر انج نہیں کری دا، جدو سجدے چ جائیے نا تے پھر اوپر سوار نہیں ہوئی دا، تو بھی سجدہ کیونکہ میں تینوں سکھانے نے نا، تو بھی کرنے نے۔ تے گودے چ بیٹھ کے نا تے نانے نو آکھیا نانا جی تساں پھر کنیاں تسبیحاں پڑھیاں؟ آکھیا پتر 72۔ اچھا ایڈا لمبا سجدہ کر لیا؟ ہاں بیٹا تیری خاطر نا۔ تے عرض کیتی میں جدو اتر گیا تے تساں فرمایا پھر میں سر چک لیا تے گوچ بیٹھ کے آکھیا نانا جی تساں تے سر چک لیا نا، پر کربلا چ سونیا ایک سجدہ تو میری عزت لی لمبا کیتا ہے کہ میں تیری عزت لی کراں گا، پر تساں تے سر چک لیا نا۔ قیامت آ جائے گی حسین نو سجدے چ سر چکدا کوئی نہیں ویکھے گا۔ ہن ایک سجدہ میں کراں گا نانا، پھر وہ کیتا نا کربلا وچ ایسا سجدہ پڑھا نوجوانوں اس واسطے عاشق بول کے کہندا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے، اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے، اور اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے۔ سجدے دیو سب نے کیے اس کا نیا انداز ہے، تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے، تو نے وہ سجدہ کیا۔ بولو سبحان اللہ۔ اے نعرہ لگاؤ عظمت سجدہ حسین۔ میں آج حسین دے اس سجدے دی عظمت، پہلے قرآن سنو پھر سجدے تے انہوں سارے ہی کر دینے، پڑھا قرآن کے انہوں سجدے سارے کر دینے۔ چلو پھر کدے سائی تسی نہیں بولے، نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو تے جے باندھی ہے پھر سبحان اللہ بولو بھائی۔ اللہ نے رجاء فرمایا للہ یسجد من فی السماوات والارض، دوسرے مقام پہ اللہ نے رجاء فرمایا للہ یسجد ما فی السماوات وما فی الارض، ایک مقام پہ فرمایا للہ یسجد من فی السماوات والارض، دوسرے مقام تے فرمایا للہ یسجد ما فی السماوات و ما فی الارض۔
ایک جگہ فرمایا من فی السماوات والارض، ایک پاسے فرمایا ما فی السماوات و ما فی الارض۔ جڑے درس نظامی بچے کر دے انہاں نوں پتہ ہے، درسیات پڑھن والے، من لفظ عربی دا من یہ غیر یہ ذویل عقول واسطے آندا، یعنی عقل والے واسطے جڑا سوچدا ہو۔ توجہ ہے؟ میں تسی سجدہ کریے اسی عقل ماندا، اللہ نے سانو عقل تے شعور دیتا نا، تے اسی من ذویل عقول وچ آنے ہاں۔ نبیاں سجدہ کیتا، جنات سجدہ کر دین، پر ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال ہوندا کہ ہورے عقلاں والے سجدہ کر دین، نہیں۔ اللہ فرمایا یسجد للہ یسجد ما فی السماوات و ما فی الارض۔ جڑا ما ہے نا، لفظ ما یہ غیر ذویل عقول واسطے آندا ہے، جنوں عقل نہ ہوے، مثلا پتھر، سورج، چن، ستارے، یہ سارے درخت، شجر، حجر، نباتات، جمادات، انہاں نوں تے عقل نہیں نا۔ ہو سکتا کسی نو خیال ہوتا کہ اللہ نو ہو رہے میں ہی سجدہ کرنا، اللہ فرمایا نا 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 نا۔ پڑھئے پھر قرآن، اللہ نے ارشاد فرمایا للہ یسجد من فی السماوات والارض، للہ یسجد ما فی السماوات وما فی الارض۔ اللہ نے فرمایا آگنوں سجدے کرنا والے آؤ، اللہ نے فرمایا پتھرانوں سجدے کرنا والے آؤ، اللہ نے فرمایا درختانوں سجدے کرنا والے آؤ، سورج تن سے ستاروں سجدے کرنا والے آؤ۔ فرمایا للہ ما فی السماوات وما فی الارض۔ اللہ فرمایا جنہاں تو سجدے کرنے اوتے میں نو سجدے کر دینے۔ پتہ لگیا انسان بھی اللہ نو سجدے کر دینے، غیر انسان بھی اللہ نو سجدے کر دینے، ذویل عقول بھی اللہ نو سجدے کر دینے، غیر ذویل عقول بھی اللہ نو سجدے کر دینے۔ اللہ نے سارے اندے سجدے ویکھے، پر او دی قدرت دا تقاضا ہے سی کوئی ایک انج دا سجدہ کرے کہ تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ وہ چاندہ جی منہ کوئی انجدہ سجدہ کرے کہ میں رب ہو کے انہوں کہاں تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ انہیں پھر بیکھیا نا کہ ہن نبوت ختم ہو گئی، ہن میں نبی دا دوتا نا آخری نبی دا، تے میرے بعد نبی دا دوترا ہی کوئی نہیں۔ خیال آیا پھر او سجدہ میں نہ کریں جدے تے رب بھی ناز کرے۔ پتہ کیوں بھائی میں نماز پڑھا نا، میرے بچے میرے بل ویکھ کے اونجی پڑھن گے جویں میں پڑھاں گا۔ میں نے یاد ہے میری دادی جان نے، اللہ تعالیٰ نے کری کرامت کرے، قبر تے بے شمار رحمتہ نزول فرمایا، میں نے نماز پہلی بار انہاں سکھائی۔ میں اس مدرسے قرآن مجید حفظ بھی کیتا، میں تھے پڑھیا بھی، میں جامعہ نمانیہ چا درس نظامے بھی کیتا، میں دیگر بھی مساجد چا مدارس چا پڑھیا، میں بڑے کاریاں کل اپنے والد صاحب قرآن مجید پڑھیا، والدہ کل قرآن پڑھیا، پر نماز میں آج بھی اوہی پڑھنا جڑی میری دادی میں نے سکھائی، یعنی اس طریقے نہ، حالانکہ انہاں دا طریقہ قرآن حدیث کے مطابق ہی ہے نا۔ تو میں نماز پڑھا، میرے بچے انج پڑھیں گے جو میں سکھاواں گا یا بکھاں گا۔ حسین نے اس امین و نماز پڑھدا ویکھیا سی جڑی ایک رات وچ ایک سجدہ انج دا کر دی کہ رب دی رات مک جاندی تے سیدہ فرما دیاں ایڈی چھوٹی رات اج تے سجدہ مکمل نہیں ہویا، تے آ کے مدینے دی عورتاں پوچھ دیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں؟ تے فرما دیاں رات لمبی کدوں ہے؟ اج تے میں ایک باری سبحان ربی الاعلیٰ پڑھے تے رات مک گئی۔ فرما دیا میرا تے جی کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے، میں ساری رات ایک سجدے جی گزار دے وہاں۔ اچھا حسین نے ہن اس ماں نو سجدہ کردہ ویکھیا تے اس باپ نو سجدہ بھی کردہ ویکھیا، جیڑا علی ایڈا نمازی ہے، ایڈا عبادت گزارے، ایڈا عبادت گزارے، ایڈا عبادت گزارے کہ اس علی نو ویکھنا عبادت ہے۔ وہ کنی کو عبادت کردہ ہوئے گا جنہوں ویکھنا عبادت ہے۔ اس علی دا لالے جدی اثر دی نماز قضا ہو جائے تو سورج واپس آ جاندہ کہ میں پھر ڈوب جاواں گا، تو نماز پڑھ۔
انہیں اس باپ کو نماز سکھی، اس ماں کو نماز سکھی، انہیں نماز اس نانے کو سکھی جس نبی نے نماز لے کے آندھی تے فرمایا الصلاۃ معراج المومنین، فرمایا سجدے کر دے رہا جے رب دے دیدار ہوندے رہن گے۔ ان حسین نے اس ماں اس باپ اس نانے کو نماز سکھی، انہیں اپنے ویر حسن نو نمازاں پڑھ دیاں دیکھیا، او دی بہن انج دے سجدے کر دیئے کہ جنہ موقعوں تے عورتاں وین کر دیئے نا، انہاں موقعوں تے حسین دی بہن زینب سجدے پہ کر دی سی۔ پھر انہیں ایسا سجدہ کیتا، ایسا سجدہ کیتا کہ تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔